بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم رب زدنی علما، اللہم رب زدنی علما۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لبیک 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 یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ الحمدللہ، الحمدللہ الذی لم یزل عالما حیا قیوما سمیعا بصیرا، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، ونشہد ان سیدنا وسندنا وحبیبنا وحبیب قلوبنا مطلوبنا مصعوبنا شفیعنا وشفاءنا آلانا وأولانا وملجانا ومأوانا محمدا عبده ورسوله وعلى آله وأصحابه وأهل بيته وذرياته وعلماء ملته وشهداء أمته أجمعين، أما بعد، قال الله تبارك وتعالى في الكلام المجيد والقرآن الرشيد وما هو على الغيب بضنين، قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید وبرہان الرشید، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ وہ خشک شاخوں کو تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو پھر سے شباب دیتے ہیں۔ پڑھ درود غفلت نہ کر اے بندہ مومن، وہ تیرے سلام کا اب بھی جواب دیتے ہیں، وہ تیرے سلام کا اب بھی جواب دیتے ہیں۔ صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، صلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ، بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ، اسرت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ امداد کن امداد کن از بند غم آزاد کن، در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر۔ یا رسول اللہ انظر آلنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر ہم مغرق، خذ یدینا ساحل لنا اشکالنا، ساحل فساحل یا الہی کل صعب بحرمت سید الابرار۔ خدا ہے جن کو عظیم کہتا مقام ان کا بڑھا بڑھا کر، خدا ہے جن کو عظیم کہتا مقام ان کا بڑھا بڑھا کر، انہی کی عظمتیں بتا رہے ہیں انہی کنارے لگا لگا کر۔ سمٹ کے ساری زمین آئی، سمٹ کے ساری زمین آئی، بنی اتحیلی پہ مثل رائی، صحابہ نے پھر یہ دی گواہی جہاں بھر میں ڈٹ کے بجا بجا کر۔ اللہ جلالہ دی حمد و ثنا اس سے پیارے حبیب لبیب طبیب طبیب کائنات مفخر موجودات زینت بزم کائنات دستگیر جہاں غم گسار زماں سجد سرورا حمی بے کسا قائد المرسلین خاتم النبیین رحمت للعالمین، بے سہاروں کے سہارا یتیموں کے رکھوالے، غاروں میں جا جا کر اپنی اس امت کے لیے رو رو کر دعائیں کرنے والے، عرش پر جا کر رب کائنات سے ملاقات کرنے والے،
فرش پر آ کر اپنی اس امت کو جنت کی بشارتیں سنانے والے، جہنم کے عذابوں سے ڈرانے والے حسن و حسین کے نانا اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کے بابا احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اپنی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرن تو بعد پیش کرن تو بعد میرے واجب الاحترام دوستوں، بزرگوں، ساتھیوں، نوجوانوں، گھر دے اندر سماعت کرنے والی میری ماؤں اور بہنوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل جلالہ دا کرم اور شکر ہے کہ صرف ذو الجلال نے سانو ایک دفعہ پھر اپنی مسجد کے اندر، اپنے گھر کے اندر کٹھے ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات ساڈا آنا قبول فرمائے، محبوب علیہ الصلوۃ والسلام تے نال سانو پکی سچی محبت عطا فرمائے، اور مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مطابق سانو اپنی بھی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ حباب دی وقار جس موضوع تے اج گفتگو اس دا عنوان عقیدہ علم غیب۔ میں دعا گو ہاں خالق کائنات مینوں اکثر بیان کرن دی توفیق عطا فرمائے، سانو سارے نوں سن سنا کے اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ احباب دی وقار اس پر فتن دور دے اندر جویں دن دہاڑے ربیع الاول دا مہینہ قریب آندا ہے، اہل سنت و جماعت تے اعتراضات ہونا شروع ہو جاندے نے، لیکن آؤ سنیو نوجوانوں، پریشان ہون دی سانو ضرورت نہیں، فرقے اے فرقیاں انہاں تو ڈرن دی سانو ضرورت نہیں۔ تساں خود ٹھیک ہو جاؤ، اپنے آپنوں تساں خود ٹھیک کر لو۔ اہل سنت و جماعت اپنے عقیدہ درست اور عقیدہ قرآن و حدیث سے ثابت ہے، سچا عقیدہ ہے، لیکن اس سنی لوگ اپنے عقیدے دے قائم اور دائم ہو جان اور انہاں نوں پتہ لگ جائے کہ اہل سنت و جماعت عقیدہ ہے کی، تو پھر سانو سجے کھبے جان دی ضرورت نہیں، ایرا گارا ردو الخیرہ مولویاں دی گلاں سنن دی ضرورت نہیں پوے گی۔ جدو اساں محافل کران گے، محافل دے اندر عقیدہ اہل سنت و جماعت بیان کرن والے صحیح عقیدہ سنی علماء نو اپنے سٹیجاں تے بلاواں گے، تو پھر ساری نسل جڑی ہے اے بگڑتی نظر نہیں آئے گی، بلکہ ساری نسل جڑی ہے ترقی یافتہ سانو نظر آئے گی۔ آؤ حباب دی وقار سنیو نوجوانوں، اللہ دا قرآن کی کہہ رہا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام غیب دیاں خبراں رکھ دے کہ نہیں رکھ دے۔ لوگاں اعتراض کیتا، اوندا اعتراض اساں جواب گالاں نال دیون والے نہیں، اساں دلائل نال جواب دیواں گے۔ اگر اساں دلائل نال جواب دینے ہاں، قرآن و حدیث نال اگر اساں جواب دینے ہاں، تو اگوں او جواب اساں سوال کرنے ہاں، او سوال دا جواب قرآن و حدیث دے دلائل نال نہیں دیندے، بلکہ نعوذ باللہ اللہ معاف فرمائے گالیاں دیندے نے، نہ بےہودہ حرکتاں نال گالیاں دے کے سانو جواب دیندے نے کہ تواڈے وڈے آکھیا، تواڈے وڈے آکھیا۔ میں کہا نا، اساں اے بھی نہیں آکھدے تواڈے وڈے آکھیا، نہ اساں اے آنے تواڈے نکیاں آکھیا، بلکہ آؤ اساں اللہ دے قرآن تو پوچھ لینے ہاں، اللہ دے قرآن نے کی آکھیا، نبی دے پاک فرمان تو پوچھ لینے ہاں، اللہ دے نبی دے پاک فرمان نے کی آکھیا۔ خالق کائنات نے اپنے قرآن دے اندر ارشاد کی فرمایا، سورۃ تکویر دے اندر اللہ خالق کائنات ارشاد فرماتا ہے، کی فرمایا؟ خالق کائنات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام تے جڑا قرآن نازل فرمایا، اس قرآن دے اندر اللہ نے علم غیب بھی نبی دا دس چڑھ گیا، نبی علم غیب بھی جان دے، نبی علم غیب بھی جان دے۔ آؤ نبی دے غلاموں، اہل سنت عقیدہ ہے، اسا محافل کرنے ہاں،
گھر کے اندر ہونے مسجد کے اندر بیٹھے ساڈا محبوب یہ بھی جان دے کہ یہ بندہ کی کر رہا ہے، ساڈا محبوب یہ بھی جان دے کہ میرا امتی کی کر رہا ہے۔ رات نو جدو سوندے ہو ابابی جی وقار فرشتے تھوڑیاں رکھوالیاں کرتے ہیں، لیکن تیرا میرا محبوب یہ بھی جان دے میرا فلاں امتی کی کر رہا ہے، فلاں امتی کی کر رہا ہے۔ ساڈا اہل سنت و جماعت عقیدہ ہے۔ لیکن حضرات محترم کوئی اگر جواب لینا چاہے، اگر کوئی اعتراض کرے، سوال اٹھاوے کہ نبی تے جاندا ہی نہیں، نبی نو تے پتہ ہی کوئی نہیں، میں کہا لوگو سن لو، ساڈا عقیدہ اہل سنت ہے، سانو ترس نہیں دیندا کہ نبی جاندا نہیں، نبی نو کسی شے دا پتہ کوئی نہیں، علم کوئی نہیں، نا بلکہ ساڈا نبی ہو جن دے بارے اللہ نے قرآن کے اندر ارشاد فرما چھڈیا ہے۔ خالق خائنات نے اعلان کی فرمایا، آؤ پیارے نبی دے پیارے غلاموں، اللہ دا قرآن کی کہتا ہے، خالق کائنات نے اعلان فرمایا وما هو علی الغیب بضنین، اللہ فرماتا وے اے جڑا میرا نبی ہے اے غیب دیاں جدو خبراں دیندا وے، اے غیب دے وچ بخل نہیں کردے، اے غیب دیاں خبراں دسدے جاندے نے۔ جدو بھی محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والے ہو، آؤ اساں نبی نال بھی پیار کرنے نبی دے صحابہ نال بھی پیار کرنے حضرات محترم اولیاء نال بھی پیار کرنے آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں، پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والے ہو۔ محبوب علیہ الصلوۃ والسلام دے جڑا نازل قرآن ہویا، اس قرآن دے اندر اللہ نے ارشاد فرمایا وما هو علی الغیب بضنین، او جڑے نبی نے او غیب دیاں خبراں دسن چ بخل نہیں کردے، او غیب دیاں خبراں دس دیندے نے کہ فلاں وقت آئے گا، ایک دور آئے گا تے اے کم ہوئے گا۔ اج لوگ آکھدے نے لو جی نبی نو علم غیب کوئی نہیں، نبی کو جاندا کوئی نہیں۔ اللہ دے قرآن نے فرمایا الم تر کیف فعل ربک باصحاب الفیل، حضرات محترم اللہ خالق کائنات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان ویکھو کیویں بیان کیتی۔ اج لوگ آکھدے نے لو جی نبی نو علم غیب کوئی نہیں، نبی غیب دیاں خبراں نہیں جاندا، میں کہ اللہ دے قرآن دے اندر نبی غیب دیاں خبراں جاندا، نبی علم غیب جاندے، آؤ کیویں جاندے؟ اللہ نے فرمایا الم تر کیف فعل ربک باصحاب الفیل، اللہ فرماتا ہے اے نبی الم تر کیا آپ نے نہیں دیکھا، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، اللہ فرماتا ہے اے نبی تساں نہیں ویکھیا او جڑا فیل والا واقعہ ہے انہاں نال کی حال کیتا سی، کیا تساں نہیں ویکھیا؟ ایتھے تو پتہ چلیا نبی غیب دیاں خبراں رکھن والا ہے، نبی پیدا نہیں ہویا لیکن حضرات محترم خبراں رکھدا وے۔ آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں، نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والے ہو، نشر الدین کتاب دا نام ہے، لکھن والا اشرف علی تھانوی ہے، انہاں دا دادا پڑھدا تے وہ اپنی کتاب دے اندر لکھ دے جدو حضرات محترم آدم علیہ الصلوۃ والسلام پانی دے مٹی دے درمیان سن، تیرا میرا نبی حضرات محترم ادو بھی نبی سی، ایندے تو پتہ چلیا آدم مٹی دے پانی دے درمیان سن، اوندے تو پہلے بھی ساڈا نبی موجود۔ میں کہ آؤ نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اساں اللہ دا قرآن پڑھنے اساں نبی دا فرمان پڑھنے آؤ نبی دے غلاماں دی شان کی ہے۔ اد لوگ آکھدے نے نبی نو علم غیب کوئی نہیں، کہ حضرات محترم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے دسیا نبی نو علم غیب ہے۔ حضرات محترم جدو ساریا پہاڑ دے پیچھے نے، ساریا پہاڑ دے پیچھے نے حملہ کرنے والے نے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسجد نبوی ہے، مسجد نبوی ہے، ممبر رسول ہے، مسجد نبوی دا ممبر ہے، خطبہ ارشاد فرما رہے ہیں، خطبہ لوگوں کو دے رہے ہیں، تو ممبر تے کھڑے ہو کے آپ نے کچھ جملہ بولے جملہ کی بولے آپ نے فرمایا یا ساریۃ الجبل، اے ساریہ پہاڑ دے پیچھے جڑے کافر نے ہو تواڈے تے حملہ کرنے والے تیار ہو جاؤ۔
لیکن حضرات محترم جی میں کافر حملہ کیتا حضرات محترم عمر فاروق دی فوج بالکل تیار سی جویں انہوں نے حملہ کیتا آپ نے چھری گاڑی گاجر مولی دی طرح سارے نو چھلے دیتا وڑ دیتا جدو وڈے آئے حضرات محترم جدو صحابہ آئے نے جدو حضور دے صحابہ دوبارہ مدینے چاہے نے لوکاں پوچھیا کہ تانوں ایتھے عمر نے کہ گل بیعت کیتی سی کیا تانوں سنائی دیتی ہے کہ نہیں دیتی حضرات محترم صحابہ کہندے نے سانو اینج لگدا وے جویں عمر فاروق ساڈے کان دے نال لگ کے دس رہا نبی علم غیب دیاں خبراں جان دے ایندے تو پتہ چلیا اگر نبی دا صحابی عمر فاروق علم غیب دیاں خبراں رکھن والا تے نبی بھی رکھ سکدا وے آؤ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو نبی نال محبت کرن والے ہو نبی نال پیار کرن والے ہو ساڈا اہل سنت و جماعت دا کیتا نبی غیب دیاں خبراں رکھ دے نبی غیب دیاں خبراں جاندا وے آؤ اساں نبی نال بھی پیار کرنے آ نبی دے اصحاب نال بھی پیار کرنے آ آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلامو اللہ خالق کائنات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نے شان نو بیان کیتا ہے حضرات محترم اللہ دا قرآن کی کہندے اللہ نے اعلان فرمایا محبوب علیہ الصلوۃ والسلام دے نال اساں وی منن والے تساں وی منن والے ہر بندہ نبی نو من دے اج لوگ صرف انہی آیتاں پڑھ دے نے کہ کل انما انا بشر مثلکم لو جی نبی تو ہمارے بس ہے نبی تے ہے ساڈے ورگا نبی کچھ کر ہی نہیں سکدا نبی کچھ کر ہی نہیں سکدا نبی ہے ساڈی بشر ساڈی مثل ہے بقت تہاڈی مثل نبی کیویں ہو گیا فقط تہاڈی مثل نبی کیویں ہو گیا مینوں یہ دسو کوئی ایسی حدیث کوئی ایسی سیغہ کوئی قرآن کے اندر ایسا ایت وکھا دو جے اندر نبی اے آکھیا ہوئے میں تہاڈے ورگا ہاں میں تہاڈی مثل ہاں کدے نبی نے آکھیا ہوئے نہیں اللہ نے قرآن اتاریا کل انما انا بشر مثلکم نبی فرمایا اے لوگو میں تہاڈے طرح مثل تہاڈی بشر ہاں لیکن اگے نبی اللہ نے نال یہ بھی فرمایا یوحا الیہ میرے تے وحی بھی آندی ہے میرے تے وحی بھی آندی ہے پتہ چلیا نبی تے اج دا مولوی اکو برابر نہیں مولوی تے نبی اکو برابر نہیں آؤ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو نبی نال محبت کرن والے یاد رکھے آجے کہندے نے نبی ساڈے ورگا کل انما انا بشر مثلکم انی آیت پڑھی تو بس ان دی رٹ لا دیتی لوگوں کو گمراہ شروع کر دیتا دیکھو اللہ تو قرآن کہتا ہے کہ نبی ہمارے جیسے نبی ہمارے جیسے ایک ایت کدو اتری کدو سی پتہ ہے انہوں مولویوں تو یہ تو پوچھو ایت اتری کدو سی جدو حضرات محترم تیرے میرے نبی نے چانوں نو توڑ کے جوڑیا سی ادو لوگ کیا اے نبی نہیں ہو سکتا ہے خدا دا پتر ہوئے گا یا خدا ہے یا خدا دا پتر ہے جڑا کام کر رہا ہے ایک کام ہم کا کر ہی نہیں سکتا جدو تیرے میرے نبی آئے تھے علی دی عصر دی نماز قضا ہوئی تیرے میرے نبی نے سورج غروب ہو چکے آسی جن اشارہ کیتا سورج نو ڈبا سورج واپس جدو طلوع ہویا لوگوں نے اعتراض کیتا اے عام بندہ نہیں ہو سکتا اے رب دا پتر ہوئے گا یا رب ہوئے گا جڑے کام کر لے آئے لیکن اب ابھی دی وقار جدو تیرے میرے نبی نے او ایک صحابی نو آکھیا جا درخت نو کہتے نو اللہ دا نبی بلا رہے آئے او درخت نے چوں جانے کی آج نے مولویوں طرح نہیں آکھے لو جی نبی کر نہیں سکتا انج نہیں ہوئے گا میں نہیں جاواں گا میں مننا گا نہیں نبی دی نہیں انہیں حضرات محترم جڑا کھیڑیاں سچے کبیرے حضور دے قدماں چا گیا لوگوں نے آکھا ہے نبی ہو ہی نہیں سکتا ہے اللہ دا پتر ہے یا رب ہے لیکن حضرات محترم یاد رکھو جدو ابو جہل دا پتر آئے کرما آ کے کہتا ہے میں نبی کلمہ تیرا تا پڑھاں گا او پانی دے جڑے دوسری تیر دے دریا دے پتھر ہے اور نپڑے کول بلاؤ میں تیرا کلمہ پڑھ لواں گا لیکن حضرات محترم تیرے میرے نبی نے یہ نہیں فرمایا نہ میں تو کچھ کر نہیں سکتا تیرے میرے نبی نے نہیں فرمایا تیرے میرے نبی نے فرمایا اکرما جا پتھر نو آکھ تینو اللہ دا نبی بلا رہے اکرما گیا انہیں جا کے پتھر نو آکھیا پتھر تینو اللہ دا نبی بلا رہے حضرات محترم پانی جے پتھر تیردا ہے حضور دے قدماں چ اکرما پہنچیا نہیں پتھر پہلے پہنچایا اکرما پہنچیا نہیں تو پتھر حضرات محترم اس واسطے ساڈا سنیا دا کیتا یوں تو سارے نبی محترم ہے مگر یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر
سرور انبیاء تیری کیا بات ہے ساڈے نبی دی شان دے ورا الورا حضرات محترم حضرت مولا دا نبی میرے ورگا واقعا ساڈا نبی ہوئے جڑا ایک آسمان دو تین چار پانچ سات آسمان لگ کے عرش معلا رب نال ملاقات کرن چلا گیا او جتے فرشتیاں دا سردار نوری فرشتہ بھی نہیں جا سکتا ہے تے ساڈا نبی چلا گیا او تو نبی ورگا کیویں ہو گیا او جن نے چن نو توڑ کے جوڑ دیتا تو نبی ورگا کیویں ہو گیا او نبی جن نے ڈبا سورج موڑ دیتا تو نبی ورگا کیویں ہو گیا او ساڈا نبی ہوئے جن نے سارے جگ نو بخشا لے آئے او اج دے ملا تو ایک نو تے بخشا پھر منا گے کہ تو نبی ورگا جدو دو نبی ورگا نہیں ہو سکتا تے تیرا ملا وڈا نبی ورگا کیویں ہو سکدا وے آؤ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو نبی غیب دیاں خبراں رکھ دے کہ نہیں رکھدا حضرات محترم ایک یہودی آیا حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر حضور دے کول آیا اٹھوں دے کول سی اون دے کول کی سی اٹھ لے کے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر آیا حضور علیہ الصلوۃ والسلام دے کول آیا علاقے دے اندر آیا حضرات محترم تیرے میرے نبی نے فرمایا اے آن والے اٹھ مینوں دے دے حضرات محترم او جڑا آن والا سی اونے اٹھ حضور نوں دے دتا حضور نے حضرات محترم اٹھ خرید لیا جدوں اٹھ خریدیا حضور نے فرمایا اے آن والے اٹھ دے پیسے ایک سال بعد لے جائیں اٹھ دے پیسے ایک سال بعد لے جائیں حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں انہیں اٹھ دیتا اٹھ انہیں دیتا حضور نے فرمایا کہ آ کے ایک سال بعد پیسے لے جائیں ایک سال بعد پیسے لے جائیں اچھا اٹھ دے کے باہر چلا گیا اچھا باہر جدو گیا نا باہر کھڑے سن علی المرتضیٰ کون کھڑے سن علی المرتضیٰ اچھا علی المرتضیٰ کھڑے سن تے جدو ویکھیا نا وہ بندہ اکلا واپس جا رہے ہیں علی المرتضیٰ فرمان لگے اے اللہ دے بندے اتنا سفر کر کے آئے تو کتنا سفر کر کے آئے تو اٹھ تے آیا سے اٹھ تے تو آیا سے تے اٹھ بھی تیرے کول کونی تے اتنا سفر بھی تو کرنا ہے تے کیویں جائے گا تے وہ اگوں بندہ کہنے لگا اے علی میں جڑا اپنا اٹھ لے کے آیا سا نا وہ محبوب علیہ الصلوۃ والسلام نے میرے کول خرید لیا ہے تے خرید کے نا نبی نے اے فرمایا ہے کہ سال بعد آ کے میرے کول پیسے لے جائیں سال بعد آ کے میرے کو پیسے لے جائیں تے علی المرتضیٰ نے فرمایا کمڑا ہو گئے وہ چلا ہو گئے سال بعد پیسے لے جائے اگر حضور نہ رہے حضور وصال فرما گیا دنیا تو چلے گا تو پیسے کون دیں گے پیسے کون دے گا جا حضور کو پوچھ گیا حضرات محترم بندہ آیا حضور دی بارگاہ دے اندر آ کے عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اگر میں سال بعد جدو آواں گا تسا دنیا تے نہ رہ تے آیا مینوں پیسے کون دے گا پیسے کون دے گا اس حدیث دے اندر تین گلاں نکلن گیاں اس حدیث دے اندر تین گلاں جڑیاں نے ثابت ہونیاں نے تین ایک علم غیب ہے حدیث دے اندر ثابت ہوئے گا نبی غیب دی خبراں دوسرا ان دے اندر اج کل دے پیر اچکے وڈے وڈیرے بغیرت اج کل دے کچھ لوگ دوسرے وہ کہتے جی علی دا نمبر پیڑا ہے صدیق دا پہلا نمبر ہے ہی نہیں صدیق دا پہلا نمبر تو ہے ہی نہیں نمبر ہی پہلا علی دا ہے اندر بھی گل ثابت ہوئے گی پہلا نمبر کیندا ہے صدیق دا ہے پہلا نمبر اندر اندر یہ بھی انشاءاللہ ثابت ہوئے گا پہلا نمبر کیندا ہے صدیق دا ہے آؤ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں اچھا پھر دوبارہ گیا حضور نے فرمایا کہ میرے صدیق کو لے لویں وہ بندہ پھر باہر گیا علی المرتضیٰ کو تے علی المرتضیٰ نے فرمایا ہن نبی نے کی فرمایا تے کہندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ میں دنیا تے نہ رہاں اگر میں دنیا تو آیا کہ چلا جاواں تے آ کے میرے صدیق کو لے لویں میرے صدیق کو لے لویں سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اللہ دے بندیا اگر نبی دنیا تو چلا گیا صدیق اکبر نبی نال پیار ہی بڑا کر دے محبت ہی بڑا کر دے اج دے مولویاں طرح نہیں جڑے تانے مار دے نا بلکہ او صدیق جڑا حضرات محترم ہر وقت حضور دے نال رہیا ہے تیرے میرے نبی نے نبوت دا اعلان کیتا ہوندی حضرات محترم سب تو پہلا کرو تحقیق کیتی ہے سیدنا صدیق اکبر
فکر نہیں کیتی ہے. اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام تے کوئی مشکل آئی ہے, اگر ساتھ دیتا ہے تو صدیق اکبر نے دیتا ہے, اگر حضور چلے گا تو صدیق اکبر کو صدمہ برداشت نہیں ہوئے گا, صدیق اکبر بھی دنیا تو نال چلا جائے گا. پھر پیسے کون دے گا؟ اس حضرات محترم بندہ پھر حضور دی بارگاہ دے اندر آیا, آ کے عرض کرتا کر یا رسول اللہ صدیق نہ رہا, پھر پیسے کون دے گا؟ حضرت علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا عمر دے گا. حضرات محترم پھر باہر جا چلا گیا. جدو باہر جا رہا سی علی نے پھر ٹھالیا, پوچھا ہن کیندا نہ آیا ہے؟ کہندا حضور نے فرمایا عمر دے گا. حضرات محترم علی المرتضی نے فرمایا اے اللہ دے بندے, عمر تے بڑا جلالی ہے. عمر جڑا ہوے اگر کوئی تھوڑا جہا غلط کام کردا ہے, جڑا حضور علیہ الصلوۃ والسلام دی گستاخی کردا وے, اونوں مار دیندا ہے, اونوں معافی نہیں دیندا. اوے عمر اگر حضرات لوگاں نے اون دے خلاف پروپیگنڈا کیتا, اونوں شہید کر دیتا, تے پھر پیسے کون دے گا؟ حضرات محترم پھر حضور دی بارگاہ دے اندر آیا, آ کے عرض کرتا ہے آقا تسی نہ رہے تے صدیق دے گا, صدیق نہ رہا تے عمر دے گا, اگر عمر نہ رہا تے کون دے گا؟ حضور نے فرمایا عثمان دے گا. حضرات محترم پھر جدو نبی دا غلام باہر آیا, علی المرتضی نے فرمایا ہاں ہن کیندا نہ آیا ہے. حضرات محترم لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غلام کہنے لگا ہن عثمان دا نام آیا ہے. حضرات محترم فرمایا اگر عثمان دنیا دے نہ رہا پھر پیسے کون دے گا؟ اور بندہ پھر حضور دی بارگاہ دے اندر آیا. جدو حضور دی بارگاہ دے اندر آیا, حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کردا ہے آقا اگر تسا نہ رہے تے پیسے صدیق دے گا, صدیق نہ رہا تے عمر دے گا, عمر نہ رہا تے عثمان دے گا, اگر عثمان نہ رہا تے پیسے کون دے گا؟ تیرے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلاماں پریشان ہون دی لوڑ کوئی نہیں, گھبران دی لوڑ نہیں, میں نہ رہا میرے پیسے صدیق دے گا, اگر میرا یار صدیق نہ رہا تے عمر دے گا, اگر میری مراد عمر نہ رہا تے عثمان غنی دے گا, اگر عثمان غنی ذوالنورین نہ رہا تے جیڑا تینوں بار بار میرے کول بھیج رہا ہے وہ پیسے علی دے گا. دو پتہ چلے حضرات محترمہ علی مسجد نبوی دے اندر نہیں, علی بار کھڑا ہے, علی بار کھڑا ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو نبی نو اے بھی پتہ سی اینو بار بار کون بھیج رہا ہے, اے بھی پتہ ہے علی بھیج رہا ہے. اندے تو پتہ چلیا نبی غیب دیاں خبراں جان دے. نمبر 2 دوسرے اندے جو کی پتہ چلیا کہ لوگ جا کے دینے لو جی علی دا پہلا نمبر سیدنا صدیق اکبر دا پہلا نمبر نہیں. حضرات محترم آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلامو جدو حضرات محترم حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر علی نے بار بار اس بندے نو بھیجیا, اندے تو پتہ چلیا پہلے صدیق دا نمبر ہے, پھر عمر دا, پھر عثمان دا, تے چوتھا نمبر علی دا ہے. اج دے رافضی جڑے نا رافضی او آندے نے, رافضی کالے کالے او آندے نے علی دا پہلا نمبر ہے, علی دا پہلا نمبر ہے, صدیق دا ایویں ہی آ گیا, صدیق دا ایویں ہی آ گیا. ماں پتر تڑے جمن تے شک ہے, انہاں دی صحابیت تے شک نہیں, تڑے جمن تے شک ہے. محبوب علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو آؤ پتہ چلے نبی غیب دیا خبراں, نبی غیب دیا خبراں جان دے. پھر قل انما انا بشر مثلکم, بڑی یادی رٹ لاندے نے مولانا صاحب. وہ جی دیکھو اللہ کا قرآن کہتا ہے کل انما, اے نبی آپ فرما دو انا میں بشر مثلکم, تمہاری مثل. دیکھو نبی تو کہہ رہے اے نبی انہوں تو آکھ, انہوں تو فرما کہ میں جڑا تواڈی مثل ہاں, تواڈی بشر جی میں تسی بشر ہو, تسا کھاندے ہو میں بھی کھانا, جی میں تسو میں بھی تواڈی مثل ہاں. ویکھو نبی تو خود کہہ رہی ہے, لیکن میں کیا وہ جھلیا تو اللہ کا قرآن اگاں پوری ایت نہیں پڑھی. وہ ایک مثال علامہ صاحب دیندے نے, کہندے نے اج دے جڑے دوسرے مولوی نے نا سجے کھبے والے, سجے کھبے وہ جی تانگا نہیں ہوندا, تانگا وہ جدو انہوں تیار کیتا جاتا ہے, تیار کر کے نا تو اندر وہ اگے انج کر کے لاندے نے جڑے اکھاں دے اگے کہ سجے کھبے نہ ویکھے سیدھا ویکھے. اج کل دے جڑے مولوی نے انہاں اگے نا وہ لگے ہوئے نے سجے کھبے نہیں ویکھدے, سیدھا باویں جھرنے وچ جاون تے باویں کھڈے جاون, جتھے مرضی سیدھا ویکھنا, سجے کھبے نہیں ویکھنا کی ہو رہا ہے. اج کل دا انہاں دا یہ حساب ہے سجے کھبے نہیں پورا نہیں ویکھنا بھی ہو کی رہا بھی نہیں ویکھنا, سیدھا بھجا جانا باویں خوہ تھم. جے وہ ابو جہل انہیں کھڈا کھدوایا, کھڈا کھدوا کے حضور واسطے کہ جدو حضور اتنے آوے حضور ڈگے کھڈے دے وچ سارے نے پتھر مارنے شروع کر دینا. تو اگر وہ آکھے بھی نا میں ابو جہل ہاں تو معافی نہیں, پتھر مارتے رہنا. اچھا حضور دا تو گزر ہویا, حضور تو جانتے سن, حضور دا گزر ہویا سائڈوں چپ کر کے نہ لنگ گئے.
چپ کر دے لنگ ہے. اچھا انہیں اتنے پتے شتے پوا چھڑتا کہ پتہ لگے کھڈا ہے. حضور نے تو پتہ سی حضور لنگ ہے. جب حضور لنگے نا ابو جہل صاحب آئے کافراں دا اج دے مولویاں دا سردار ابو جہل ٹرے آ رہے ہیں کھڈے دے وچ خود وچ. اچھا جدو کھڈے دے وچ ڈگے نا اندر جڑے دوسرے آ گئے سن بندے سن انہوں نے نوکر چک انہوں نے پتھر مارنے شروع کر دیتے. پتھر مارنے شروع. اچھا پتھر مارتے رہے وہ آنا میں ابو جہل ہاں. انہوں نے کہا میں ابو جہل ہوں. ابو جہل نے خود جو آخیا سی نوکر آخے بھی نا میں ابو جہل ہوں تو معافی نہیں مار دینا نا پتھر. انہیں مار دینا پتھر مار دینا. اس واسطے وہ کہتے ہیں ہم تو ڈوبے ہیں صنم تمہیں بھی ساتھ لے ڈوبیں گے. یہ خود تو ڈبے پہ آنے ساری عوام کو ڈبائی پھر دینے ہیں. انہیں بیڑا تو غرق ہو چکے ہیں اور دوسرا کا بھی غرق کیتے جا رہے ہیں. اس واسطے سنیو میں شروع کے اندر عرض کی تھی اگر عقیدہ اہل سنت و جماعت دے لوگ اہل سنت و جماعت دے لوگ عقیدے نو صحیح طرح سمجھ لین دے انشاءاللہ پریشانی کسی شاید نہیں آئے گی. پھر شاید پریشانی ساڈے اہل سنت و جماعت دے عقیدے سانو خود نہیں پتا کہ اہل سنت و جماعت ہوندا کی ہے. سانو یہ نہیں پتا. اصل صرف ناد سنی رہ گئے ہیں صرف ناد سنی. ربی الاول آؤ آئے محفل کرائیاں چل بس باقی موجاں کوئی نماز نہیں کوئی کچھ نہیں. اسی اج کل ناد سنی رہ گئے ہیں صرف دسن واسطے لوگ جی وہ بندہ اگر محفل کراوے نا اج کل